بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ اج صبح صبح the time ہے، ہلے میں ستا اٹھیا تے ہلے میں بیٹھا مچھردانی دے وچ ہی ہاں۔ آہ دیکھو، سورج ہلے نکلنا شروع ہویا تے آپاں ایتھوں باہر نکل کے ہن سورج دا نظارہ کردے ہاں۔ تے میں ہلے چھت تے ہی ہاں فی الحال۔ آپاں صبح صبح دا نظارہ کردے ہاں سورج نکلنے دا، تے نالے اج دی ویڈیو شروع کردے ہاں۔ تے جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کر دیو، نالے بیل آئیکن دبا لو تاکہ ساڈی ہر آن والی ویڈیو سب توں پہلے تہاڈے کول پہنچے۔ تے ہن کردے ہاں اج دی ویڈیو شروع۔ صبح صبح تسی نظارہ کرو پنڈ دا۔ ایہہ جی اپنا پنڈ۔ واہ ماشاءاللہ، سامنے مسجد، سورج نکلنے والا ہلے۔ تے چلو جی، چل کے آپاں کردے ہاں ناشتہ نوشتہ تے فیر گل بات کراں گے۔ ٹائم ہو گیا جمعے دی نماز دا، جمعہ پڑھ آئیے جلدی جلدی جا کے، تے آ کے فیر آپاں گل بات کردے ہاں۔ گرمیاں ہے، گرمیاں دا جمعہ وی ایداں ہی آ۔ دھپ تے کئی بندے ستے رہندے، اٹھدے نہیں، کچھ اٹھ جاندے آ۔ تے آپاں چلدے ہاں جا کے جمعہ پڑھ آئیے۔ چلو جی، جمعہ پڑھ آئے۔ آہ نظر آندا کون؟ ایہہ ہیگا راشد۔ ہن جا کے کردے ہاں تھوڑی دیر آرام، سوندے ہاں گھنٹہ کو، تے فیر ٹائم ہو جانا پٹھے پانے دا۔ ہن منہ نظر آیا چھاں چ آ کے۔ گرمی بہت آ جی۔ گرمی تاں فیر بہت آ۔ ایداں لگدا کہ جداں نا تندور کھلیا تے تندور دے اگے کھڑے آں۔ چلو جی، گھر آ گیا تے ہن کردے آں آرام تے راشد نوں ملدے آں شام نوں۔ اج راشد دے وچھے تہانوں دکھاندے آں۔ جدوں ایہہ وچھیاں نوں لگا پان ونڈا وُنڈا تقریباً 4 کو وجے، تے فیر آپاں جا کے دیکھاں گے وچھے قربانی والے۔ ہن ٹائم ہو گیا پٹھے پان دا، تے پا لئیے پٹھے۔ تے اج ساڈے پنڈ چ ہے کافی لوک جیہڑے جانور پالدے آ قربانی واسطے، اوہ فیر لے کے جاندے آ لاہور۔ تے اج آپاں دیکھاں گے کہ قربانی دے جانور، اوہناں دی سیوا سووا کداں ہوندی، اوہناں نوں کیہڑی کیہڑی چیز پائی جاندی آ۔ اک دفعہ آپاں پٹھے پا لئیے تے فیر جا کے نا اوہدا نظارہ کردے آں۔ لوک جیہڑے منڈیاں چ لے کے جاندے آ لاہور والیاں چ جانور، پہلے تے بکرے زیادہ پالدے ہوندے سی، ہن بکرے تے دو چار لوک ہی پالدے آ تے باقی زیادہ لوک آ جیہڑے اوہ ویہڑے وچھے پالدے آ، اوہناں نوں لے کے جاندے آ منڈی چ۔ تے اج آپاں ہن ٹائم ہو گیا، ہن آپاں پان لگے آں پٹھے تے آپاں دیکھدے آں کہ قربانی دے جیہڑے جانور آ اوہناں دی کداں کداں سیوا ہوندی آ تے نالے فیر تہانوں دکھاندے آں۔ نویں کاریگر جمے آ پنڈ چ تے کاریگریاں اپنیاں دکھان لگ گئے۔ تھوڑی کھان والی ہے تے فیر کھا لوں گا۔ استاد جی، کتھوں کم سکھ کے آئے؟ امریکہ چوں۔ امریکہ چوں بھجیا ایہہ۔ تے تسی ویسٹ انڈیز چوں؟ ایہدا شاگرد آں۔ ایہہ توں استاد رکھیا کہ ایہنے تینوں شاگرد رکھیا؟ جو وی ہوندا۔ مطلب نال دا۔ واہوا سارا لے کے آنا سی، واہوا سارا۔ آ لو، آ لو، آ لو، کاریگر الٹ گیا۔ اک کھرلیاں دو توڑ کے تے اوہناں چوں اک بنان دی کوشش کردے پئے، دیکھدے کامیاب ہوندے کہ نہیں ہوندے۔ ایہہ تسی شروع کتھوں کیتی توڑنی؟ آ ونگار تے ایہنوں صحیح کردے آ۔ اچھا جی، اچھا۔ زاہد، ویسے توں ہیگا تاں الیکٹریشن آ، تے جے کھرلی تے بلب نہ لاویں، فیر کاہدا الیکٹریشن؟ ایہہ شام نوں جدوں پٹھے پائے ہن کھرلی اے، جیویں بساں دے آلے دوالے نئیں بتیاں چلدیاں ہوئیاں، لائٹاں چلدیاں ہن۔ چس آئی وے۔ پر تھلے سائیڈ توں خیال رکھیں کہ لانے اتنا کہ مارے اوہ تھلے سائیڈ پا جانے۔ ایہناں تے پانی سٹ لو، میں ہلے وی کہی جانا۔ سائیڈاں ساریاں تے پانی پا دے، جتھے جتھے کل لانے نا۔ ہاں، ایداں۔ اوہ لکڑی نا اکڑی پئی دھپ نال۔ لگی رہن دے، اوہ یار جداں اوہ رکھن ڈیا اوداں لان دے اوہنوں۔ ایویں لگے ہوئے کل پٹی جانا توں۔ بھائی ایتھے لا دے ایہنوں۔ آہ ایتھے لا دے، اتے پتی رکھ کے لا دے۔ ایہنوں ایتھے لا دے۔ آہ جیہڑی پتی ایہنوں گھما لا نا ایہنوں، ہاں جیہڑی۔ اک منٹ یار، ایہہ تھلے آ گئی تے ایہہ پکا ہو جانا کم۔ تے یا تاں اج کھرلی صحیح ہو گئی یا دوویں بندے صحیح ہو گئے میرے کولوں۔ کل۔ تینوں کی ہوئی جاندا؟ توں کاہتوں ماری جاندا مینوں؟ اودھر میں موڑ دوں۔ ہاں جی، ایہہ کنی دیر لگوگی؟ لگ جوگا گھنٹہ کو۔ گھنٹہ کی؟ صبح وچھیاں نوں لوائے ٹیکے تے وچھے نے چھال مار کے کھرلی دی ایسی تیسی کر دتی۔ تے ہن کھرلی لیاندی اے تے لیا کے نویں بھرتی کیتی اے، اوہنوں ہن صحیح سوہی کردے پئے۔ استاد جی، ایہہ تے لائٹاں لگنگیاں؟ ایہہ مستری نویں دا نویں کاریگر آ۔ لو جی، آہ تیسرا پلٹا ہو گیا کھرلی نوں، کدی اودھر نوں، کدی اودھر۔ آہ لو، آہ لو۔ ہور بھنیج گئی۔ آہ جیہڑی رہندی روندی سی، میں کہندا اوہ وی جاندی رہنی آ۔ کپ ٹٹیا، کپ۔ بچے بڑے اونترے آ ایہناں دے۔ اج تے بچی باہر مگروں اوہنے کھرلی دھن دینا۔ مینوں اگے پتہ نہیں۔ آہ جی اسیں سپیشل مستری منگوائے آ خاص کھرلیاں صحیح کرنے واسطے۔ ہاں جی، ہاں جی۔ مستری کامیاب ہو گئے۔ کیا بات آ۔ ایہہ کیہڑے دی کرتوت سی جیہڑی توڑی آ؟ ایہناں دے صبح ڈاکٹر لان آئے ٹیکے، ایہدے ٹیکا لگایا، ایہنے چھال مار کے کھرلی چ وڑ کے کھرلی توڑ تی ساری۔ لو جی، مستری کامیاب ہو گئے تے آہ پہنچ گئی کھرلی اپنے اڈے تے۔ یار، اچی نیویں آ، تھلوں چیزاں کڈھ لو نا ایہدے۔ آہ گند گُند جیہا تھلوں کڈھو۔ تے فیر کی ہویا جدوں بنھیاں ایتھے مجھاں؟ آہ کیا بات آ، منے نے پٹ تا کلا۔ لوکی کہندے ہوندے جھنڈے گڈ داں گے، اسیں کہہ سکدے آں جھنڈے پٹ داں گے۔ واہ، واہ، واہ۔ چلو جی، سیٹنگ ہو گئی پوری۔ تھوڑی جیہی اینوں آندے ادھر ویکھ لے، اٹاں اُٹاں کڈھ دے تھلوں۔ تھوڑی اینوں توڑن والے ہور۔ آہ پیا پرانی عمارت دا ملبہ۔ کھلار کھلور کے۔ ایہنوں اکٹھا کر، میں پٹھے بھار لاں۔ ساری کھلار کھلور کے آہ صحیح سوہی کر لئی۔ کیویں؟ ٹائٹ بنی؟ کامیاب ہو گیا مستری، کامیاب ہو گیا۔ تیل لگ گئی ہن۔ چلو جی، محنت محنت کر کے کپڑے وی پھڑ گئے۔ تھوڑی یار، ایہہ تاں گرمی بہت ہے۔ گرمی بہت آ۔ جوش آ گیا سی گرمی۔ پیسے وچ آندا۔ چلو جی، کم ہو گیا تہاڈا، ہن گڈ بائے۔ اپنا کھلارا پایا اے، ہن آپ ای سمیٹن ڈیا۔ کر، کر جلدی جلدی اکٹھا۔ مال تاں رجیا پیا ہونا۔ ہور؟ تے ساڈے والے مولوی بھکھے کھڑے آ۔ ایہنوں ریڑھے تے جوڑیا کرو نا، آئے ہائے۔ ایہنوں ریڑھے تے جوڑیا کرو، ایہہ مارنوں ہٹے۔ تاں ہی تے جوڑی دا، ایہدی عقل ٹائٹ نہیں ہوندی فیر وی۔ لگ گیا، جان لگ گیا۔ بھجا جا۔ کوئی نہیں، ہٹ جوگا۔ ایہہ گھر کھڑا کھڑا نا ویہلا ہو گیا چوڑا، ایہنوں ٹکراں مارن لگ گیا۔ جائیں ذرا نیڑے نوں۔ دیگ دا ملبہ ہو گیا۔ لاہ دئیے فیر دیگ۔ آہ بالن تاں اکٹھا ہو گیا، کی کہنا؟ لاہ دئیے دیگ فیر۔ ہاں، لاہنی پینی۔ چلو جی، کم مک گیا، مستری صاحب ویہلے ہو گئے۔ جانا میں میرا۔ وچھیاں دی سیوا the time ہو گیا تے مستری صاحب ہن مزدور بن گئے۔ چھٹا مار چھٹا۔ ایتھے ہن کی پانا، ونڈا؟ ونڈا۔ کہ کھل؟ ونڈا تے ٹکڑے مال۔ ویکھیں عوام سانوں پچھن والی اے، کی کی پاندے او بچیاں نوں۔ اوہ بانہاں تے سٹی اے، توں رہن دے۔ جا ہن لے کے آ۔ چلو جی، ہن لیاؤ، ایہدے تے کی کی پینا۔ چھیتی آؤ جی۔ اوہ تھلے ہلے مورے جیہے آ نا۔ آہ پہلاں پانی پا کے توڑی گلی کر لئی تاکہ ایہنوں جیہڑی جیہڑی چیز پانی اے نا، چنگی طرح توڑی نال مکس ہو جائے۔ کوئی نا، ہن گزارا تاں کرنا پینا۔ واہ جی واہ، ایہہ چ ونڈا وا تے ٹکڑے آ، اچھا۔ آوے لگدا جانی آ، گرمی جیہی اے تھوڑی۔ تے بعد چ لا دیں اک وار پا ایہناں نوں۔ مال بہت زیادہ۔ ایہنوں اسیں کہی دا گتاوا۔ کی کہی دا؟ دھوڑا۔ دھوڑا۔ کنڈ۔ ایہنوں کنا کچھ ہی کہہ سکدے، سنی وی کہہ سکدے۔ ونڈ۔ نہیں، رک جا۔ آرام نال، آرام نال۔ گھر چلانا، کہندا آہ صحیح، مہنگا زیادہ۔ لو جی، کم شروع ہو گیا مکس کرنے والا۔ ہن میں دوآ مار لیاواں۔ آہ وی بھر لیا ڈبہ۔ بئی توڑی تھوڑی جیہی سائیڈ تے، توڑی لا دی۔ آ لے جی۔ کی توڑی دا پا لے ایہہ چ؟ آہ بکری پا دی۔ اکٹھا کر۔ آپے جھڑ لینا۔ میں بکری دا مار۔ بکری دا حصہ چل گیا جی۔ آپ نہ کھان لگ جی بہہ کے۔ ایداں سیوا ہوندی آ وچھیاں دی۔ ایہہ سمجھ لو کہ حلوہ ای تیار ہوندے آ۔ ایتھے کنے بنھے جانے؟ تن جنے، ہے نا؟ تن۔ پہلاں قربانی لاگے آ رہی آ۔ ہاں جی۔ سیوا سوا کر لئیے۔ سیوا سوا کر لئیے وچھیاں دی۔ پہلاں اوہ توڑی نوں تھوڑا تھوڑا پانی لا تا تاکہ توڑی گلی ہو کے نا تے آہ جیہڑی جیہڑی شے اتے پائی اوہنوں چنگی طرح مکس ہو جاوے۔ آہ ہن سارا کچھ رل گیا نا۔ توڑی اس کر کے پائی دی ہے کہ ایہہ کھا کے تھوڑا جیہا رج وی جان۔ تے باقی مقصد تاں ساڈا ایہی ہے کہ جیہڑا ونڈا وونڈا نا، ایہہ وچھے چنگی طرح کھا لین۔ آہ گٹو لیاندا سی تقریباً 50 کلو دا، تے اینڈ ہو گیا اج ایہدا۔ ہلے 15 دن نہیں ہوئے۔ ہاں جی۔ مکا تا ایہنے۔ آہ ہیگا جی گوشت واسطے ونڈا۔ ایہہ دو قسم دا ہوندا، اک پکوڑیاں طرح دا وی ہوندا، جداں دے بھلے جیہے ہوندے۔ اوہ پا تا اگے۔ تے اوہ وچ رلا تا سی اگے۔ آہ ہیگا اتے چھڑکنے واسطے، ایہہ پاؤڈر والا۔ چل۔ چلو جی، ایہہ وی گیا وچ۔ اینا کچھ اک ٹائم پانا پیندا تے حساب لا لو کہ کنی دیر ہو گئی، پورا سال وچھے سانبھی دے آ۔ تے تسیں آپ ای دیکھ لو پنڈ والیاں دے خرچے کنے ہوندے جدوں۔ کھرلی تاں وڈی ہے نا، جیویں مرضی کھا۔ لو جی، ماشاءاللہ، خوراک ہو گئی تیار تے ہن لیا کے بنھدے آ تے وچھے۔ ہاں جی، ہو گیا کم ریڈی؟ ہاں جی، ہو گیا۔ بس ہن وچھے بنھنے۔ چلو، لیا کے بنھو فیر۔ ایہدے کولوں تھوڑا جیہا ڈردا وا، اس کر کے ایہنوں نہیں ماردا تے زاہد نوں تاں نیڑے نہیں جان دیندا۔ ماشاءاللہ، آہ ہیگا گھر دا، ایہہ وڈا بھائی ہے، ہے نا؟ لو جی، ماشاءاللہ، ہن کھانا شروع ہو گیا۔ لو جی، آہ وچھا جیہنے کھرلی بھنی۔ ایہدے کم سی اج، ایہنے کھرلی توڑی سی تے سارے وخت ایہدی وجہ توں ہوئے۔ اج کل ریڑھی تے وی ایہی جاندے آ نا۔ چلو جی، ماشاءاللہ، کھانا شروع ہو گیا۔ ہن ایہناں نوں آرام سکون نال کھان دئیے تے آپاں اپنے کم۔ ہاں جی، ایہہ سی قربانی دے جانور ماشاءاللہ۔ ایہہ جان گے انشاءاللہ قربانی دے نیڑے ہو کے۔ تے اگر کسے نوں کوئی جانور چنگا لگا تے آ کے آہ کھڑا جوان رابطہ کر سکدا، میرے نال کر لو، ایہدے نال کر لو۔ اکو ای گل۔ اللہ پاک خیر رکھے۔ ایہہ جان گے قربانی تے منڈی، منڈی نہ گئے تے فیر ایتھوں ای انشاءاللہ اسیں ایہناں نوں الوداع کر داں گے۔ جنہاں نوں چنگے لگن۔ جیہنوں چنگے لگن۔ اوہ ایتھے خرید سکدا۔ ہاں جی، تقریباً ہور وی ہے جیہڑے اوہناں نے وی رکھے آ، ہر کسے نے اپنے اپنے حساب نال جنا کو کسے چ ہمت طاقت ہیگی، اونے اونے جانور رکھے آ۔ ایتھے پنڈ چ ہے وا جیہڑے کوئی 10-10، 15-15 وی لے جاندے، 20-20 وی لے جاندے آ۔ باقی اللہ خیر کرے۔ فی الحال اینی کو گنجائش سی، اینے کو پالے آ تے اللہ پاک ایہناں چ برکت پاوے۔ تے تسیں لازمی دسنا کہ تہانوں اج دی ویڈیو کداں لگی۔ انشاءاللہ تہاڈے نال اگلی ویڈیو ضرور ملاقات ہوئے گی۔ تے تب تک اللہ حافظ۔ اللہ حافظ۔ ساڈے ولوں وی اللہ حافظ۔ گڈ نائٹ، رب راکھا۔